السلام علیکم دوستو، تسی ویکھ رہے ہو پاک پنجاب ٹی وی تے میں ہاں تہاڈا میزبان عبدل واحد۔ دوستو سب تو پہلے تسی اپنے چینل نو کرو سبسکرائب تے نال ہی بیل آئیکن نو کرو کہ دوستو تک ساڈی اگلی ویڈیو دا نوٹیفیکیشن تہاڈے تک پہنچے، تسی او ویڈیو ویکھو سب تو پہلے۔ دوستو اج اسی تہاڈے واسطے ایک گاں تے ایک چوٹی، پہلا صبح سونا ری مینی چوٹی ویڈیو لے حاضر ہویا تاں امید کراں تہانوں بڑی پسند آن گی۔ دوستو آ گاں خالی تے نال دے اپنا خالی مینی چوٹی، بالکل سیل ہے۔ دوستو صحیح وال گائیں تے بڑی ماشاءاللہ سیل، مالک دا کہنا بڑی سیل ہے تے کچی ہے گی، انہیں کہنا کہ وی تے لیندی ہلے دی سون وچ تقریبا بہت وقت دی تھلا، چنگا وقت دی چنگا تھلا۔ ٹھیک صحیح۔ ہاں دوستو آ مجھ کھڑی دوویں سنگ ہلدے نے مینی، پہلا سو سونڑی ہے چوٹی ہے ہلدے۔ اچھا مال پڑھے اپنا ہائی ہوانا یار، ڈردی پی ہے صرف اپنا کیمرہ دیکھ گھبرا گئی ہے، باقی اب کوشش کی پوری ہے۔ دیکھو دوستو ماشاء اللہ موٹو پٹ تھان تو سونا وانا، دوستو بٹنا والی تو گٹ گٹ کا فاصلہ، پہلا سو سونا ہے، باقی اب گل کریں گے مالک نال۔ پورے لینا ہے دوستو مجھ دا 2,20,000 مول کیتا، گاں دا 1,60,000 مول کیتا ہے، جن دے وچوں اپاں پیار محبت کرا لاں گے۔ دوستو کسی میرے دوستوں نے پسند خریدنی ہوئے نمبر لگیا اپنا ڈسکرپشن دے وچ، اپنا واٹس ایپ نمبر 0304-399-549۔ دوستو ملیں گے اگلی ویڈیو تے، خدا حافظ۔